محترم المقام جناب مرزا حاجی امین بیگ صاحب، حاجی مجید صاحب، سلیم صاحب، انہوں دے والدین دا سالانہ ختم شریف ہے اور حاجی صاحب برادران قبلہ ہر سال بڑی شان و شوکت دے نال 26 رمضان المبارک نو اپنے والدین دے سال ثواب واسطے محفل پاک دا انعقاد کردے نے۔ اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ وچ دعائے رب ذوالجلال اپنے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم صدقہ حاجی مرزا محمد شفیع صاحب مرحوم مغفور اور حاجی امین صاحب نے والدہ ماجدہ اللہ تعالیٰ نے کامل بخشش و مغفرت فرمائے۔ موضوع تے میرا دل سی کوئی آج اور بیان کر دے، لیکن جیوں پہنچے ہیں تے حاجی امین صاحب دی کال ہی انہاں کہ جی والدین